ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا عملا فهما. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ العظیم۔ سونا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا، انہیں آکے رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ سونا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا، انہیں آکے رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ ان دی ہر ایک گل نرالی، او دے موڑے تے کملی کالی، دو جگ وچ رحمت دا سایہ، ساڈا ستا نصیب جگایا۔ او دی عظمت دا کی بیانے، ہویا نازل جس تے رب دا قرآن، ان دی عظمت دا کی بیانے، جے دی عظمت وچ آیا قرآن، رب نے عرش دے اُتے بلایا، ساڈا ستا نصیب جگایا، رب رحمت دا پھیرا پایا، ساڈا ستا نصیب جگایا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، بزرگی وحدانائی یکتائی ایک اللہ وحدہ لا شریک واسطے خاص، جو کہ کائنات دا خالق مالک داتا لجپال بگڑی بنانے والا، اوکھے ویلے کم آنے والا، ادھی راتی سن کر کے قبول کرنے والا، اور مالکاں دا مالک ہے، بادشاہاں دا بادشاہ، زبردستاں دا زبردست، شہنشاہاں دا شہنشاہ ہے۔ او دی بادشاہی ازل تو لے کر کے ابد تک رہے گی، نہ کوئی دی ذات دا شریک، نہ کوئی دی صفات دا شریک۔ درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال، شمع دے ویر بدر منیر، رب دے حبیب حبیب کبریا، منبع رشد و خدا والی بطہا، قاب قوسین و ادنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ صاحبو ساتھیو نوجوان ویرو اللہ والو عزت لائق مکرمات روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان اور فضل کہ جس رب نے سانو مسلمان بنایا، عقیدہ توحید عطا فرمایا، اور اللہ پاک نے سانو جمعہ ادا کرنے واسطے اپنے گھر دے اندر بلایا۔ میری دعا ہے اللہ پاک ساڈا سارے دا آنا مل بیٹھنا جمعہ ادا کرنا قبول و منظور فرمائے۔ جو کچھ میں بیان کرا اللہ مینوں حق سچ بیان کرنے دی توفیق اور ہمت نصیب فرمائے۔ صاحبو نوجوان ویرو، اللہ تعالیٰ اپنے قرآن مجید اندر ارشاد فرما رہے نے، سبحان اللذی اسرا بعبدہ لیلا، فرمایا پاک ہے او ذات جنہیں اپنے بندے نو راتوں رات سیر کرائی، بعبدہ
لیلا من المسجد الحرامی الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کر کے مسجد اقصی تک۔ فرمایا اللہ پاک نے اپنے بندے نو سیر کرائی، پھر معراج کرایا، ستے اسمانہ دی سیر، جنت دی سیر۔ فرمایا عبد جو ہے اے دو چیزاں تے بولیا جاندہ ہے، یعنی روح اور جسم جدو کٹھا ہوندہ ہے ادو عبد بڑھدا ہے، یعنی دونوں چیزاں تے بولیا گیا۔ کئی آخدے نے جی خواب اندر نبی پاک نے معراج کیتا، خواب اندر نبی پاک گئے۔ ہاں اگر نبی پاک خواب اندر گئے ہوندے مسئلہ یاد کر کے لے جاؤ، اگر نبی پاک خواب دے اندر گئے ہوندے تو بعد دے اندر کافرہ نے جدو نبی پاک کو سوال کیتا کیا اے تے انہونی گالے، اے تے بڑی عجیب گالے کہ جناب 40 دنوں دا سفر ایکو رات دے کچھ حصے دے اندر ہو جائے۔ اور جناب نبی پاک کو انہوں نے سوال در سوال کیتے۔ نبی پاک علیہ السلام اگر خواب ویندے تو نبی پاک نے کہہ دینا سی یار میں خواب چے دیکھے ہے، میں کڑا سچی دیکھے ہے، لیکن نبی پاک نے انہوں دی ہر گل دا جواب بھی دیتا۔ اور نبی پاک نے انہوں نے دسیا کہ جناب مسجد اقصی دیاں صفاں کس طرح پئیاں نے، اور مسجد اقصی دے دروازے کتنے، اور جناب مسجد اقصی دے ستون کتنے۔ نبی پاک فرماندے نے کہ جدو میں دس رہا سا مینوں انج لگدا ہے کہ میرے تے مشکل ہو گیا سی دسنا، لیکن اللہ پاک نے مسجد اقصی دا منظر میرے سامنے رکھ دیتا اور وہ کافر پوچھ دے گئے، میں جواب دیندا گیا۔ اللہ اکبر، تو پتہ لگیا اے اسرا اور معراج ان دے اندر بھی فرق ہے، یاد کر کے لے جاؤ۔ اسرا جو ہے انہوں کہتے ہیں سیر، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے ہے اسرا، اور اس تو اگے معراج آراجا یعرجو اعراجا، یعنی کہ سیڑھی، اے معراج دا معنی ہے سیڑھی۔ اللہ پاک نے ایک روایت اندر سیڑھی دے ذریعے اللہ پاک نے آسمان دی طرف نبی پاک نو لے کر کے گیا۔ دوسری روایت اندر آمدہ ہے کہ حضرت جبریل علیہ السلام دی انگلی پکڑ کر کے اللہ پاک لے کر کے گئے۔ فرمایا آئیے توجہ کر دے جانا، جدوں اللہ پاک سبحان، لفظ سبحان دا لفظ بول دینے، اللہ پاک ادوں کوئی انہونا کم، یعنی عجیب کم، یعنی جناب عاجز کر دینے والا، معجزے والا اللہ کوئی کام دسنا چاہتے نے۔ آئیے توجہ کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دے سینے تے اللہ نے اپنا قرآن نازل کر دیتا وے، لاریب دے بے عیب کتاب دے اندر اللہ اعلان فرما رہے نے۔ اللہ فرما دینے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا۔ فرمایا دنیا کائنات دیو لوگوں، پاک ہے وہ ذات جس نے اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم راتوں رات مسجد حرام تو لے کر کے مسجد اقصی دی سیر کروائیے۔ آؤ لوگوں نبی پاک علیہ السلام دی سیر دا مقصد بھی اللہ نے اگلے لفظ اندر دس دیتا ہے، لِنُرِيَهُ مِنْ آیاتنا، تاکہ اللہ اپنیاں نشانیاں دکھاوے، اللہ اپنے مناظر دکھاوے۔ اللہ اکبر، ایک تے اے بھی مقصد معلوم ہویا، تے دوجا مقصد جدو مکے والیاں نے نبی تے ظلم کیتے، جدو مکے والیاں نے نبی تے طرح طرح دے تشدد کیتے، مکے والیاں نے نبی دے صحابہ نو پریشان کیتا، اللہ نے بلایا سونیا آجا، سونیا آجا، میں تینو تیرا محل وکھاواں، نہ میں تینو تیرے یاراں دے محل وکھاواں۔
سبحان اللہ، اے ہے مقصد معراج دا۔ آئیے توجہ کر دے جانا، غور کر دے جانا۔ نبی علیہ الصلوۃ والسلام معراج والی رات نا انج کر کے جناب جبریل آ گئے نے اللہ دے حکم دے نال۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرشتیاں دے سردار جبریل، فرمایا جبریل علیہ الصلوۃ والسلام آئے نے انج نبی پاک حجرہ دے اندر مقیم نے، فرمایا نبی پاک آرام فرما رہے نے۔ آن کر کے جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ادب دے نال احترام دے نال کھڑے ہو گئے۔ فرمایا دینے انج کر کے جبریل علیہ الصلوۃ والسلام نے اپنا پر جو ہے ہلانا شروع کر دیتا۔ فرمایا نالے نبی پاک دے پیر چوم دینے ادب و احترام نال اٹھایا، اکھاں کھولیاں میرے آقا نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیکھ دینے جبریل کیویں آیا ہے؟ فرمایا سونیا تہانوں لین آیا ہاں، اللہ نے بلایا ہے، اللہ دا آواز آیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اٹھ کے بیٹھ گئے نے۔ فرمایا ذکر کے ویکھیا ایک سواری جی دا نام براق ہے، سواری دا نام براق ہے۔ ویکھیا جناب نبی علیہ الصلوۃ والسلام نے او سواری کیویں دیے، گدے نالوں اچھی تے گھوڑے نالوں تھوڑی جی نیوی، یعنی خچر دے مقابلے اندر اتنا کندا قد درمیانہ قد ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں اوپر بیٹھن لگے تے سواری نے بدکنا شروع کر دیتا ہے، سواری کمبن لگ گئی ہے۔ تے نبی حضرت جبریل فرما دے نے اس کتیا براق، اوے براق رک جا، سنبھل جا، ٹھہر جا، تیرے تے اج جگاں دا پیر سوار ہون والا ہے، تیرے تے اج جہاناں دا سردار سوار ہون والا ہے۔ جدوں براق نے نام محمد سنیا تے براق دے پسینے چھٹ گئے، براق اور زیادہ کمبڑ لگ گیا۔ اگے خوشی دی وجہ تو کمب رہا سی، ہن ڈر دی وجہ تو کمب رہا ہے۔ فرمایا براق دے پسینے آ گئے، پتہ لگیا اج تیرے اتے بڑی بڑی ذات بیٹھنے والی ہے، اج تیرے اتے دو جہاناں دا پیر بیٹھن والا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اس جناب سارے معاملے نو کسے شاعر نے اپنی قلم اندر بند کیتا، کہندا کیے عرض کی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ سواری در پہ براق آ گیا ہے، تے واگا بڑھن نو غلام آ گیا ہے۔ جاک ساج پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری سارے، تا جبریل نبیانو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اللہ اکبر، اللہ اے ہے شان میرے آقا دا، اے ہے مقام میرے آقا دا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دینے جدوں میں براق دے اتے بیٹھا ہاں تے براق دی اتنی سپیڈ ہے، براق اتنا تیز سواری ہے۔ فرمایا نبی پاک فرما دینے، فرمایا جتھوں تک میری حد نگاہ جاندی سی، جتھوں تک میری نظر دا اینڈ ہوندا سی، اوتھوں تک اس براق دی پہلی چھلانگ سی، اوتھوں تک اس براق دا پہلا جناب قدم سی۔
ایک مقام جندہ نام حتیم نا نبی پاک علیہ السلام اے بھی نبی پاک نو اللہ نے نشانی دکھلائیے اے بھی اللہ نے معجزہ دکھلایا ہے فرمایا اے نبی پاک نو جبریل نے لٹا لے آئے فرمایا سینہ دے اندر نبی پاک دے جناب آپریشن کر کے اے سینہ چاک کر دیتا ہے ناف تک فرمایا وچ ہر چیز نکال کر کے دل نکال کر کے فرمایا پانی دے نال دھو دیتا ہے ہائے نبی علیہ السلام دا کتنا مقام ہے نبی دے دل اندر کسے دے بارے بغض کوئی نہیں حسد کوئی نہیں کینہ کوئی نہیں پیارے پیارے درد درد نبی پاک نے جو کر کے جناب لٹایا ہے تے نبی پاک دا شک صدر کیتا یاد رکھو نبی پاک دا 2 مرتبہ شک صدر ہویا ہے پہلی مرتبہ جدوں بچپن اندر حلیمہ دے ویڑے پر بچ پایا کر دے بچیاں نال کھیل رہ سن ادوں بھی جبریل نے نبی پاک دا شک صدر کیتا پھر جناب ادوں کیتا جدوں معراج دا وقت آیا وے فرمایا نبی علیہ السلام دا شک صدر کرم دے بعد انج کر کے ہاتھ پھیریا انج پتہ نہیں لگدا آپریشن ہویا یا کوئی نہیں شک صدر ہویا یا کوئی نہیں اللہ اکبر تے ڈاکٹراں کول آپریشن کراونا او پہلے سین کرا لیندے نے دل دا آپریشن ہوے آندے نے بندہ بچے یا نہ بچے تہاڈی ذمہ داری فرمایا جبریل علیہ السلام نے اے اللہ دی قدرت دے نہ لوگو اللہ نے اپنے قدرت دے کرشمے دکھلانے سن اللہ نے اپنیاں نشانیاں دکھلانیاں سن نبی پاک اقصی دے اندر پہنچ گئے نے مسجد اقصی اللہ اکبر مسجد اقصی کونے روایات دے اندر ہوندا ہے اللہ پاک نے مسجد اقصی دے اندر بڑیاں برکتاں رکھیاں نے فرمایا مسجد اقصی دے آلے دوالے علاقے اندر 4000 انبیاء دفن نے اللہ اکبر 4000 نبی دفن نے اللہ اکبر اتے جا کے نبی علیہ السلام گئے نے نبی پاک نے 2 رکعتاں نماز ادا کیتی ہے فرمایا براق مبار جناب بن کر کے انج کر کے حضرت جبریل علیہ السلام نے نبی پاک دا بازو پکڑے آئے فرمایا اگے لے آن کر کے نبی پاک علیہ السلام نو مصلی تے کھڑا کر دیتا ہے فرمایا نبی پاک نے سارے نبیاں دی جماعت کرائیے اللہ نے سر تے امام الانبیاء دا تاج رکھ چھڑے آئے سارے نبیاں دا امام بن گئے تائیں تا میں گلی گلی آکھنا او میرا پیر امام امام دا اونو خاص خیال غلام دا اونو خاص خیال غلام دا دو جگ وچ دھم اوندی رحمت دی او رب ڈگری دے سی جنت دی آ پڑھ کتاب تو سنت دی اور رب ڈگری دے سی جنت دی اللہ اکبر اللہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اسراء مکمل ہو گئی اور اللہ پاک نے معراج کرایا ہے کیویں دا معراج آؤنا اللہ اکبر میرے آقا جا رہے نے پہلے اسمان تے حضرت آدم علیہ السلام نال ملاقات ہوئی ہے نبی پاک نو آدم نے سینے نال لایا ہے
فرمایا پیار کیتا شفقت فرمائی فرمایا بیٹے فرمایا ایمان بھی ملے فرمایا دولت ایمان بھی ملے تے نیک کمال دی دولت بھی ملے انہی نبی پاک نو دعا دیتی آدم نے اللہ کو اکبر گل بات ہوئی پوچھیا دسیا اللہ کو اکبر تعارف کرایا گیا جبریل نال جبریل فرماندے نے اے نسل انسانیت دے باپ نے فرمایا حضرت نبی پاک بڑے خوش ہوئے مل کر کے فرمایا دوسرے اسمان تے نبی پاک علیہ السلام نے ویکھیا حضرت عیسیٰ اور حضرت یحییٰ نال ملاقات ہوئی ہے حضرت عیسیٰ کون نہیں جڑے قرب قیامت دنیا تے آنگے فرمایا ملاقات ہوئی ہے اے دونوں آپس اندر خالہ زاد بھائی لگ دینے یعنی قدن لگ دینے آپس اندر اللہ کو اکبر اے وی رب دے پیغمبر نے اے وی رب دے پیغمبر نے تے یحییٰ کونے یحییٰ ہوئے جنہوں اللہ نے عطا کیتا تے اللہ نے یحییٰ دا نام بھی آپ رکھے آئے اللہ کو اکبر اللہ ملاقات دعا سلام ہوئی اگے چل دیاں نبی یوسف نال تیسرے اسمان تے نبی یوسف نال ملاقات ہوئی ہے اللہ کو اکبر آقا فرما دینے میں جدو بیکھیا نا حضرت یوسف نو تکیا میں آقا فرما دینے اتنے سونے نبی یوسف اتنے پیارے نبی یوسف فرمایا اللہ نے دنیا دا عطا حسن نبی یوسف نو عطا کیتا ہے اللہ اکبر اللہ اللہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دیا فرما دیا نے مصر دیا عورتاں نے نبی یوسف نو تکیا تے اپنے پوڑے کٹ دیتے اگر وہ میرے مصطفیٰ نو ویکھ دیا تے اپنے کلیجے کٹ دے دیا اللہ اکبر اللہ اللہ وہ تکیا جنہ یوسف تائی پوڑے اونا کٹائے تکیا جنہ یوسف تائی پوڑے اونا کٹائے تکیا جنہ حسن محمد تکیا جنہ حسن محمد تن من اونا لٹائے اللہم صلی اللہ سیدنا محمد اللہ اکبر گل دور نہ چلی جائے حضرت یوسف دے نال تیجے اسمان تے ملاقات ہوئی ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم چوتھے اسمان تے حضرت ادریس نال ملاقات ہوئی ہے حضرت ادریس نے بھی چند وصیتاں فرمائیاں فرمایا پنجویں اسمان تے حضرت ہارون علیہ السلام نال ملاقات ہوئی ہے چھٹے اسمان تے حضرت موسیٰ پیغمبر نال ملاقات ہوئی ہے جان دے ہونا موسیٰ نبی کونے بڑا جناب جلالی طبیعت دے مالک نے فرمایا نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئے تے آقا جان لگے نے فرمایا موسیٰ دیا اکھاں چوں آنسو آگے موسیٰ رون لگ پے فرمایا نبی پاک نے پوچھیا موسیٰ جی رون دے کیوں جے تسی تے کلیم اللہ ہو تسی تے اللہ نال ڈائریکٹ گلاں کرنے والے جے فرمایا موسیٰ پیغمبر نے آکھیا کیے آمدہ میں بھی نبی سا میں محنت تے بڑی کی دیئے میں تغدو تے بڑی کی دیئے لیکن میں روندہ اس وجہ تُوہاں کہ تیرے امتی زیادہ جنت اندر جان گے تیرے امتی زیادہ جنت دے مہمان بڑھن گے اللہ اکبر ہن حضرت
موسیٰ علیہ السلام نے اتنی گل کی تھی، آقا اور خوش ہو گئے، ہائے کتنا خیال ہے میرے آقا نو، کتنا درد ہے میرے آقا نو۔ آقا خوش ہو گئے، آندے نہیں شکر ہے میری امت زیادہ جنت اندر جائے گی، مارا کھان دا مول پہ جائے گا، او جڑیاں سٹان دا مول پہ جائے گا، کنڈے بچھوان دا مول پہ جائے گا، اللہ بیٹیاں تے خنجر مارے گئے ان دا مول پہ جائے گا۔ اور نبی علیہ السلام نا انج کر کے حضرت موسیٰ علیہ السلام نال مل کے 7ویں اسمان تے پہنچے نے، فرمایا حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہو گئی ہے۔ ابراہیم قوم نے جد الانبیاء، فرمایا نبیاں دے سردار، بڑے اولو العظم پیغمبر، اللہ اکبر، ابراہیم نال ملاقات ہو گئی ہے۔ ویکھیا کہ بڑے خوبصورت نوجوان ابراہیم دی مجلس اندر بیٹھے ہوئے سن۔ اللہ اکبر، آقا پوچھ دینے جبریل اے نال نوجوان کون نے؟ مسئلہ دھیان نال سنیا جے۔ آقا علیہ السلام نے پوچھیا اے خوبصورت نوجوان کون نے جڑے نال بیٹھے نے؟ فرمایا سونیا جڑے بچے بچپن اندر دودھ پیندے بچے، شیر خاری دے اندر بچے جڑے چھوٹے فوت ہو جاندے نے، آقا فرفر جبریل فرماندے نے اے وہی بچے نے۔ آقا علیہ السلام فرمایا کر دے، فرمایا جڑا دودھ پیندے بچے ایک یا دو بچے جندے فوت ہو جان چھوٹی عمر دے اندر تے والدین صبر کرنا، فرمایا دن قیامت دا ہوئے گا او چھوٹے بچے اپنے ماں باپ دا ہاتھ پکڑ کے جنت اندر لے جان گے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ فرمایا نبی پاک علیہ السلام 7ویں اسمان تے گئے نے، اس سے بعد آقا بیت المعمور، بیت المعمور، سدرۃ المنتہا، بیت المعمور کی چیزیں توجہ کرنا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اوتے نے بیت المعمور فرشتیاں نو ویکھیا، فرشتے اتنی تعداد اندر نے، فرمایا ایک وقت اندر او فرشتے اس بیت المعمور دے دوالے چکر لگاندے نے، طواف کردے نے، عبادت کردے نے۔ ایک وقت اندر 70,000 فرشتہ اوتے عبادت کردا ہے۔ آقا فرماتے نے جڑا ایک واری کر جاوے انہوں دوبارہ موقع ہی نہیں ملدا۔ اندازہ کرو کتنے فرشتے ہون گے۔ اے جڑا بیت المعمور ہے نا، جویں اپنا بیت اللہ، اللہ اکبر، بیت اللہ تے بالکل سامنے، یعنی بالکل اوپر چھت تے اے جناب بیت المعمور ہے، تھلے انسان طواف کر دینے، اتے فرشتے طواف کر دینے۔ سبحان اللہ، اللہ اکبر، جایا کرنا، جایا کر عمرے تے، اللہ سب نو لے جے۔ اللہ اکبر، مکے تے مدینے جانا امینا امیری دی گلے نہ غریبی دی گلے، مکے تے مدینے جانا نصیباں دی گلے۔ دعا کرو اللہ سانو سارے نو مکے مدینے دی زیارت نصیب فرمائے۔ اللہ اکبر، اللہ۔ ایک شاعر تڑپدا کہندا کیے، اللہ اکبر، اللہ مکے تے مدینے دے بارے، ہم میرے سونیا ربا وے تیرے کعبے جان نو جی کردا، پی پی کے سونا زمزم پانی ٹھنڈا پان نو جی کردا، میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا، مدتا ہو یا سکھ دیاں موسم بدل کے آئے، کتنے اکرماں والے نے لوگ جیڑے تو یوتھے بلائے، کالے گلاف نو سینے نال لا کے ٹکڑے سنا
او میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ رکھے آجے آقا علیہ السلام انج کر کے نا اللہ دے نال ملاقات ہوئی ہے کئیاں دینے اللہ نو نبی نے ویکھیا معاذ اللہ استغفر اللہ فرمایا النبی پاک نے اللہ نو تکیا نہیں ہے زیارت نہیں کی تھی ہاں پردے دے اندر باتاں ہوئیاں نے گفتگو ہوئی ہے اللہ اکبر اللہ اللہ نبی پاک کل پوچھا گیا سونے آپ تسی کیوں نہیں ویکھیا اللہ دا دیدار کیوں نہیں کیتا آقا فرماندے نے اللہ نورے تے دنیا دی آنکھ اللہ نو ویکھ سکدی نہیں حال بتا جنت اندر اللہ اپنا دیدار کرہن گے او کڈا سونا موسم دل بہار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا کڈا سونا موسم دل بہار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا دیدار کر دے سارے ہونگے ویچی جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ویچی جنتاں دے عجب نظارے ہونگے اللہ اکبر اللہ نے جنت دی طرف نبی پاک علیہ السلام گئے نے ایک سدرۃ المنتہا نام اوتھے جا کے کوئی بھی فرشتہ کوئی بھی بشر کوئی بھی انسان اوندے تو اتے نہیں جا سکتا سدرۃ المنتہا دے اگے کوئی نہیں جا سکتا جبریل بھی اوتھے رک گئے اللہ اکبر جبریل ہمدے کینے اللہ سدرۃ دے مقام تے جبریل رک گیا سدرۃ دے مقام تے جبریل رک گیا اگے آقا جان نہیں سکتا میرا زور ٹوٹ گیا اگے آقا جان نہیں سکتا میرا زور ٹوٹ گیا منیا گئیاں نے اوتے آقا جو بھی کہن حلیمہ دا پیارا تے آمینہ دا چین اللہ اکبر اللہ نے ثابت کر دیتا اللہ اکبر اللہ دنیا دے انسانہ تو سارے اچھ نبی پاک اللہ فرمایا حضرت فاطمہ کہہ رہی نے میرے بابے جیسا کسے دا بابا کوئی نہیں فرمایا حضرت حسنین کریمین کہہ رہے نے ساٹھے نانے جیسا کسے دا نانا کوئی نہیں فرمایا ابو بکر صدیق آندے ہونگے میرے یار جیسا میرے آقا جیسا کسے دا آقا کوئی نہیں توجہ کرتے جھانا جس طرح میرے پیغمبر دا چہرہ اس طرح کسے دا چہرہ کوئی نہیں حضرت جبریل بولے فرمایا میں دنیا دی سیر کی تھی دنیا دا چپا کا چھوڑیا فرمایا میں آقا جیسا دنیا دے اندر نہیں دیکھیا آسمان تو آواز آئی او دنیا کائنات دے لوگوں تو ہڈیاں گلہ ٹھیک نے تو ہڈیاں گلہ بجا نے لیکن اس سونے جیا پورے زمانے چ کوئی نہیں میں محمد اللہ دے خزانے چ کوئی نہیں اللہ اکبر فرمایا اس سونے جیا پورے زمانے چ کوئی نہیں سونے رب دے خزانے چ کوئی نہیں اللہ پاک نے ثابت کر دیتا پہلا آسمان دوسرا آسمان ستے زمینہ ستے آسمان نیچے 14 طبق نیچے اوپر جو ہے سب تو اچھا خدا ہے خدا تو بعد میرا مصطفیٰ ہے سبحان اللہ کتنا مقام ہے اللہ اکبر اللہ نبی علیہ السلام
اللہ اکبر اللہ دے سامنے جدوں آئے نے اللہ نے کو تحفہ دیتا، تحفہ کیے تحفہ نماز آئے، اللہ نے 50 نمازاں فرض کر دیتیاں نے، فرمایا سونیا نمازاں دا تحفہ لے جا اپنے امتیاں نو نماز دا دعوت دینا۔ فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام موسیٰ پیغمبر دے کولوں آئے نے واپسی تے، فرمایا موسیٰ جی کی لے کے چلے ہو کی تحفہ ہے؟ فرمایا اللہ نے 50 نمازاں دا تحفہ دیتا ہے۔ فرمایا سونے نبی جی تیری امت نے نہیں پڑھنیاں تخفیف کرا لو۔ فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام واپسی گئے نے، اللہ دے سامنے عرض کی تھی اللہ میرے امتی بڑے نازک نے، میرے امتی بڑے کمزور نے، اللہ سونیا کچھ تخفیف کر دے۔ تخفیف ہندیاں ہندیاں آج 5 نمازاں باقی نے، فرمایا اللہ فرما دے نے تیری امت 5 نمازاں ادا کرے گی، میں رب ثواب 50 دا عطا کر چھٹاں گا۔ اللہ اکبر اللہ اللہ، نماز نال پیار پالو اے معراج دا تحفہ ہے۔ اللہ اکبر اللہ، نبی پاک دے سامنے 2 گلاس پیش کیتے گئے، ایک دیمدر شراب ہے ایک دیمدر دودھ ہے۔ نبی پاک نے شراب نو پسند نہیں کیتا، نبی پاک نے دودھ نو پسند کیتا ہے۔ حضرت جبریل فرماتے نے سونیا اگر تسی شراب نو پسند کر دے اج تہاڈی امت نے رول جانا سی۔ اللہ اکبر، نبی پاک اللہ دا شکر کردے آیا دنیا دی طرف آ رہے نے۔ آخری شعر تے میرا سلام ہے، توجہ کرنا۔ اور رب نے فلکات بلایا سی معراج کرایا سی۔ اللہ اکبر، کیا شان نبی دی۔ اور رب نے فلکات بلایا سی معراج کرایا سی۔ او سونا فلکات جج بنیا مہمان بڑا سونا، اور رب خود پیا کہندا ہے میرا یار بڑا سونا۔ اللہ پاک جتنے بھی ہم دے چوں سبق حاصل ہوئے نے، اللہ پاک سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو 5 وقت نماز پڑھنے دی توفیق ہمت نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔